السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام دا جواب سارے دیو انشاءاللہ اللہ تانوں 3 نیکیاں عطا کرے گا۔ کتنی نیکیاں ملن گیاں؟ 3 نیکیاں انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم طهر قلبي من النفاق وعملي من الرياء ولساني من الكذب وعيني من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور اعوذ باللہ وبوجہہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم منہا خلقناکم وفیہا نعیدکم وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَىٰ۔ کیڑی گل دا بندیا تو مان کرنے، کیڑی گل دا بندیا تو مان کرنے، تیرے نال دے اتھے بے بہا ٹر گئے۔ ہاتھ پیر مارے کیاں زندگی لئی، اتھے بڑے بڑے زور لا ٹر گئے۔ ہاتھ پیر مارے کیاں زندگی لئی، اتھے بڑے بڑے زور لا ٹر گئے۔ فرعون حمان شداد وانگوں اپنے آپ نو رب صدا ٹر گئے۔ قرآن یارو دسدائے، قرآن یارو دسدائے، انبیاء ٹر گئے، اولیاء ٹر گئے۔ نہ رب رسول بلا بندیا، نہ رب رسول بلا بندیا، نیو رہنا تو صدا بندیا۔ تیرا قاصد ایک دن آوے گا، تینوں چٹھی آن پھڑاوے گا۔ تیری ڈور عمر دی ٹوٹ جانی، تیری ڈور عمر دی ٹوٹ جانی، نہ پھر ٹر وقت گواہ بندیا۔ نیو رہنا تو صدا بندیا۔ اج چھڑ دے بریاں عادتاں تو، اج چھڑ دے بریاں عادتاں تو، کوئی نیکی والا عمل کما بندیا۔ نیو رہنا تو صدا بندیا۔ جدو قیامت دا دن آوے گا،
جدو قیامت دا دن آوے گا پھر سب کچھ پوچھیا جاوے گا جدو معاشر دا دن آوے گا پھر سب کچھ پوچھیا جاوے گا پھر کی جواب تو دیویں گا جدوں پوچھیا آپ اللہ بندیا نیو رہنا تو صدا بندیا۔ انتہائی واجب الاحترام بھائیو، بزرگوں، نوجوان ساتھیوں، سٹیج کے اوپر تشریف فرما میرے انتہائی معزز محترم جناب حافظ عرفان اسد صاحب، جو کہ جامعہ اسلامیہ سلفیہ اڈا جہان خان اس ادارے کے مدیر ہیں۔ مجھ سے پہلے انہوں نے بہت ہی اچھی گفتگو کی ہے، جس گفتگو کی آج اس معاشرے میں بہت زیادہ اشد ضرورت ہے۔ اللہ ہمیں عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ اس سے پہلے محترم جناب قاری منیر طیب صاحب میں ماشاءاللہ بڑے ہی خوبصورت انداز دے اندر قرآن مجید فرقان حمید دی تلاوت کی تھی۔ اللہ میرے بھائی دے علم اندر عمر اندر برکت عطا فرمائے۔ آج میں اپنے بڑے پیارے دوست اور اپنے بڑے پرانے ساتھی محترم حفیظ الرحمان طاہر صاحب، یہ بڑے میرے پرانے دوست نے، انہاں دی دعوت تے تہاڈے جیسے نیک لوگاں دی زیارت ہوئی ہے۔ میں دعا کرنا کہ اللہ ساڈا اج دا مل بیٹھنا، جاگنا، سننا، سنانا اپنی بارگاہ دے اندر منظور و مقبول فرمائے اور میری اور تہاڈی نجات اور بخشش دا ذریعہ بنائے۔ پیار اور محبت دے نال دعوت دیواں گا کہ جڑے سیانے نے نا تھوڑا تھوڑا آگے ہو جاؤ، قریب ہو کے بیٹھو۔ اکثر اسی پروگراماں تے جانے ہاں تے جڑے اوڈ نے نا، اوڈ بڑے خوش نصیب لوگ نے، اوڈ علماء نال بڑی محبت کرتے ہیں، اپنے اپنے نصیب دی بات ہے، تعریف دی بات نہیں ہے۔ نبی پاک دی حدیث ہے کہ جے دے نال محبت کرو گے او دے نال ہی اٹھایا جائے گا۔ یہ دے اندر کوئی شک نہیں کہ گرمی ہے، لیکن چند گھڑیاں بیٹھنیاں اگر اللہ قبول کر لے تو اللہ سانو جہنم دی گرمی کو محفوظ فرمائے۔ حضرات درس قرآن ہے، کوئی لمبا چوڑا واز نہیں ہے۔ محترم بھائی حفیظ الرحمان طاہر صاحب نے کہا سی کہ فکر آخرت دے حوالے نال گفتگو کرنی ہے، انشاءاللہ اس حوالے نال چند باتاں ہون گیاں۔ اللہ کل دعا کرنا کہ اللہ شرح صدر نال حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور جو کچھ بیان کیتا جائے اللہ سنا کے پھر ساری زندگی ادھتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اس دور دے اندر علم دے اندر کوئی کمی نہیں، ہر بندہ عالم ہے۔ اگر کمی ہے تو میرے تہاڈے عمل دے اندر کمی ہے۔ دعا کرنا کہ اللہ سانو سنا کے ادھتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات اس دنیا دے اندر ہر انسان دیاں 3 خواہشات نے، ہر انسان دیاں کتنی خواہشات نے؟ 3 آرزو نے، 3 تمنا نے۔ پہلے نمبر تے ہر بندہ چاہتا ہے کہ میرا لباس اچھا ہوئے، میرا لباس اچھا ہوئے۔ دوسرے نمبر تے میرا مکان اچھا ہوئے، میرا مکان اچھا ہوئے۔ اور پھر بندہ چاہتا ہے کہ دنیا دے اندر میرا نام بڑا اونچا ہوئے، میری دنیا تے شہرت بڑی ہوئے، میرے نام دے بڑے چرچے ہون، ہر بندہ چاہتا ہے۔ لیکن جس وقت بندہ فوت ہو جاتا ہے تو سب تو پہلے بندے دا نام ختم ہو جاتا ہے۔ سب تو پہلے کی ہوتا ہے؟ نام ختم ہو جاتا ہے۔ کدے کسی نے نہیں آکھیا کہ خان صاحب آ رہے ہیں، علامہ صاحب آ رہے ہیں، فلاں صاحب آ رہے ہیں، کی آکھدے نے میت آ رہی ہے، نام بدل گیا۔ نام بولو، بدل گیا۔ سب تو پہلے نام بدل دیتا کہ میت آ رہی ہے۔ لوگ کی کہندے نے؟ میت آ رہی، نہیں کہندے قاری صاحب آ رہے ہیں، خان صاحب آ رہے ہیں۔ سب تو پہلے تیرا نام تبدیل ہو گیا کہ میت آ رہی ہے۔ اور دوسرے نمبر تے بندہ چاہتا ہے کہ میرا لباس اچھا ہوئے، لیکن جس وقت بندہ فوت ہوتا ہے تو بندے دا لباس تبدیل کر دیتا جاتا ہے۔ انہوں پھر لباس جتنا مرضی اچھا پہنے ہوئے، کاٹن دا، لٹھے دا، بوسکی دا، وہ نہیں ویندے، وہ کینچیاں نال کٹ کے تے لباس اتار دیندے نے۔ پھر کی کردے نے؟
کفن پنایا جاندہ ہے. ایک کفن بھی نصیب دی بات ہے. میں کہا کرنا لوگو تہاڈے کفن اندر بھی شک ہے اور تہاڈی قبر اندر بھی شک ہے. موت پھر بھی برحق ہے. پہلے نمبر تے نام ختم ہو گیا, پہلے نمبر تے نام ختم ہو گیا. دوسرے نمبر تے لباس دی جگہ تے کی ہوئے گا؟ کفن. آندے نے تینوں کفنی ایک پہناون گے انہوں جیب بھی کوئی نہ لاون گے. تینوں کفنی ایک پہناون گے انہوں جیب بھی کوئی نہ لاون گے. جیب عملاں دی بھر کے لے جا بندیا اس سادہ نہیں کوئی بھی سا بندیا. تے گڈی مرضی دی اتھے چلاندہ رہیوں سوٹ ون سونے تو باندہ رہیوں. گڈی مرضی دی اتھے چلاندہ رہیوں تے سوٹ ون سونے تو باندہ رہیوں. تیرے اگلے بھی لینے نے لا بندیا جدو زندگی دے مک جانے سا بندیا پھر کسے بھی نہیں لینا تیرا نا بندیا. پھر کسے بھی نہیں لینا تیرا نا بندیا. میں نے یاد آیا ایک بہت بڑے صحابی رسول نے جناب سیدنا حضرت عبد الرحمن بن عوف سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ, بڑے مالدار صحابی نے, اللہ نے بڑا مال عطا کیتا ہے. نفلی روزہ رکھے آئے تے شام افطاری دا وقت ہے. طرح طرح دے سامنے کھانے پینے. افطاری کرن تو پہلے جدو ویکھیا کہ طرح طرح دیاں نعمتاں نے تے اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے, رون لگ گئے. بیٹے نے سوال کیتا ابا جی اے کیڑی رون دی گالے روندے کیوں؟ کہن لگے کہ مینوں معلوم ہوندا ہے کہ ساڈیاں نیکیاں دا اجر سانو اللہ دنیا تے دے رہا ہے. آندے نے کہ مینوں اپنا بھائی موسب بن عمیر یاد آ گیا, حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ یاد آ گئے. آندے نے کہ جدوں شہید ہوئے سن اے موسب بن عمیر عرب دا شہزادہ ہے, لیکن جدوں اسلام قبول کیتا ہے گھر والے جناب سب کچھ لے آئے. اے جناب عرب دا شہزادہ صبح نو اور لباس پاندا ہے, شام نو اور لباس پاندا ہے. جس گلی بازار وچوں لنگدا ہے خوشبوواں دے ہلے آندے نے. لیکن جدو اسلام قبول کیتا ہے کلمہ پڑھیا ہے تے اسلام دی خاطر نبی دی خاطر سب کچھ قربان کر دیتا ہے. جدو اللہ دے رسول کو لایا ہے جڑا قمیض پہنے آئے جناب بٹنا دی جگہ تے کنڈے لگے ہوئے نے, بٹنا دی جگہ تے کنڈے لگے ہوئے نے. عرب دا شہزادہ ہے, او نبی دے صحابہ جنہاں نے اسلام دی خاطر جانا قربان کر دیتیاں, وطن تن من دن بیوی بچے سب کچھ قربان کر دیتے. اسلام دی قدر پوچھنی ہے تے صحابہ کل پوچھیا کر. صحابہ تے تبرہ کرنا آسان ہے, صحابہ نو گالیاں دیڑیاں تے بڑیاں آسان نے, لیکن صحابہ ورگا کردار پیش کرنا اے بڑا مشکل ہے. آج ساڑے کل تے دین دیاں باتاں سنن واسطے ٹائم نہیں, لیکن انہاں نے دین دی خاطر جانا قربان کر دیتیاں, دین دی خاطر بیوی بچے سب کچھ قربان کر دیتے. اس واسطے اہل دل آندا ہے صحابہ دیتیاں نے جانا, صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے, صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے. تائیوں رب نے می رتبے کمال دیتے نے, تائیوں رب نے می رتبے کمال دیتے نے. نبی دے اشاریاں تے قربان ہو گئے, نبی دے اشاریاں تے قربان ہو گئے. بیوی بچے گھر بار وار دیتے نے, صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے. تائیوں رب نے می رتبے کمال دیتے نے. ویکھ لو حبشی نو ذرا بھی نہیں ڈولیا, ویکھ لو حبشی نو ذرا بھی نہیں ڈولیا, بلدے انگاریاں تے ہولی نہیں جے بولیا. تو تے کمرے اندر ہی گرمی محسوس کر رہے ہیں, ذرا انہاں دا اندازہ لگاؤ نا.
ریت بھی گرم ہے تے اتے جناب گرم پتھر رکھے نے ویکھ لو حبشی نو ذرہ بھی نہیں ڈولیا بل دے انگاریاں تے ہولی نہیں جے بولیا بڑے حوصلے سانو بلال دیتے نے صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے می رتبے کمال دیتے نے کیا کیا فرمایا رضی اللہ عنہم ورضو عنہم اللہ نے اعلان کر دیتا ہے میں انہاں تے راضیاں او میرے تے راضی نے اگر کوئی ہن بھوکدا ہے تے بھوکدا رہے بکواس کردا ہے تے کردا رہے انہیں اپنی زبان گندی کرنی ہے صحابہ تے اللہ راضی ہو چکا ہے انہاں واسطے جنت بن چکی ہے او جنت دے محل اندر جا چکے نے ہون جیڑا بکواس کرے گا او اینی ہے کہ اگر کوئی آسمان دے چاند وال تھوکے او دی تھوک جناب چاند تے نہیں جائے گی او دے چہرے تی واپس آئے گی آؤ جو بات میں بیان کرنا چاہنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ آندے نے کہ میں اپنا بھائی یاد آ گیا ہے او جدو شہید ہوئے نے عرب دا شہزادہ سی جدو شہید ہویا ہے دے او دے کفن واسطے سانو اتنا کپڑا ملے آئے اگر او دے پیر ڈھاکنے ہیں تے چہرہ ننگا ہو جاندہ ہے اگر چہرہ ڈھاکنے ہیں تے جناب او دا جناب پاؤں ننگے ہو جاندے نے آج ساڑھے کول تے جناب لباس جناب الماریاں بریاں پہیاں نے اللہ نے اتنا کچھ عطا کیتا ہے لیکن اللہ دا شکریہ ادا نہیں کر دے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نو آخرت دی کتنی فکر ہے آخرت دی کتنی فکر ہے میں پیار اور محبت دے نال دعوت دینا چاہنا کر یاد کفن دے بندانو رکھ یاد قبر دیاں کندانو کر یاد کفن دے بندانو رکھ یاد قبر دیاں کندانو چھڑ جانی زن فرزندانو پڑھو لا الہ پڑھو لا الہ جنہاں نو آندہ ہے نا پڑھو لا الہ اللہ کر دے لا الہ الا اللہ پڑھ دے موت آ جائے جدو موت دا وقت آئے اللہ ساڑی زبان تو کلمہ جاری کر دے کر یاد کفن دے بندانو رکھ یاد قبر دیاں کندانو چھڑ جانی زن فرزندانو پڑھو لا الہ الا اللہ رب العالمین نے اپنے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے قرآن نازل فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى ایک ایت اندر اللہ نے 3 باتاں بیان کی دیا نے کتنی باتاں انسان تیری اوقات دسیے 3 باتاں دا ذکر کیتا ہے ایک ایت اندر تے انسان دیاں خیشاں کتنیاں نے انسان دیاں خیشاں بھی 3 نے تے جدو بندہ مر جاندہ ہے تے انہوں کہنے ہیں میت کی کہنے ہیں تے میت دے حروف بھی 3 نے میت دیڑا نا ایک لفظ ہے اگے جڑے نا میم یا اے الگ الگ حروف نے میت دے حروف بھی بولو کتنے نے 3 نے تے جدو بندہ مر جاندہ ہے تے پھر اس تو بعد انہوں غسل دینے کی کرنے غسل دیتا کرو اپنے مردیاں نو آپ غسل دیتا کرو جڑا قریبی رشتہ دار ہو کیوں بھئی حافظ صاحب قریبی رشتہ دار دا حق بندا ہے مولوی صاحب دا انتظار نہ کرو جڑا قریبی رشتہ دار اگر باپ فوت ہو گیا ہے بیٹے دا حق بندا ہے کہ بیٹا سب تو زیادہ محبت کردا اپنے باپ نو غسل دے وے بھائی جڑا قریبی رشتہ دار ہے نبی پاک نے فرمایا اگر کوئی مردے نو جدو غسل دے رہے نے کوئی عیب نظر آ رہے ہے انہوں چھپا دیندا ہے تے اللہ اس بندے نو 40 دفعہ معاف کر دے وے گا غسل دیتا کرو اپنے مردیاں نو میت دے حروف 3 نے بولو میت دے حروف تے جدو غسل دینے آتے غسل دے حروف کتنے نے 3 تے غسل تو بعد کفن پہنایا جاندہ ہے تے کفن دے حروف کتنے نے
تین پھر بندے جی جناب میت نو اٹھا کے تے قبرستان لایا جاندا ہے تے پھر بندے دے نال چیزاں بھی جاندیاں نے تین ایک بندے دے جناب مال دی شکل اندر چار پائی جاندی ہے دوسرے نمبر تے رشتہ دار و عزیز و اقارب دوست احباب جاندے نے تے تیسرے نمبر تے نال بندے دے نیک اعمال جاندے نے تے جدو بندہ فوت ہو جاندا ہے تے قبر اندر اتاریا جاندا ہے تے قبر اندر سوال کتنے نے قبر اندر سوال بھی تین نے بولو قبر اندر سوال بھی تین نے تے بندہ جدو فوت ہو جائے مٹی پا دیتی جائے جنازہ پڑھ لیا جائے اس تو بعد او دا جڑا سوگ بھی 3 دن سوگ بھی 3 دن تو زیادہ نہیں نبی پاک نے فرمایا ہاں اگر کوئی نبی فوت ہو جائے کوئی نبی دا امتی فوت ہو جائے امام فوت ہو جائے مقتدی فوت ہو جائے باپ فوت ہو جائے بیٹا فوت ہو جائے کوئی عزیز رشتے دار فوت ہو جائے تے سوگ کتنے دن نے 3 دن تو زیادہ نہیں نبی پاک نے دس دیتا ہاں جس عورت دا خامد فوت ہو جائے او دے واسطے عدت ہے 4 مہینے تے 10 دن کتنے دن 4 مہینے تے 10 دن میت دے حروف بھی 3 نے غسل دے حروف بھی 3 نے کفن دے حروف بھی 3 نے تے جدو بندہ فوت ہو جاندا ہے تے نال چیزاں بھی 3 جاندیاں نے جدو قبر اندر اتاریا جاندا ہے تے اتے قبر اندر سوال بھی 3 نے تے سوگ بھی 3 دن نے تے نبی پاک نے فرمایا کہ مرن تو بعد جیڑیاں بندے نو ترا چیزاں فائدہ دیندیاں نے او چیزاں بھی 3 نے قاری صاحب مرن تو بعد 3 قسم دے اعمال باقی سارے اعمال منقطع ہو جاندے نے ختم ہو جاندے نے رب العالمین فرماندے نے منہا خلقناکم وفیہا نعیدکم اللہ فرماندے نے بندے آسی تینوں مٹی وچوں پیدا کیتا ہے کتوں پیدا کیتا ہے قرآن دا ایک اور مقام میں فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ اللہ فرماتے ہیں اسی تو انہوں مٹی وچوں پیدا کیتا ہے کتوں کیتا ہے مٹی دے وچوں پیدا کیتا ہے منہا خلقناکم وفیہا نعیدکم مٹی دے وچوں پیدا کیتا ہے تے مٹی اندر بھی دفن کریں گے کتے دفن کریں گے مٹی دے باویا تو مٹی وچ جانا ہے مٹی دے باویا تو مٹی وچ جانا ہے ایک دن آ کے گھیرا موت تینوں پانا ہے مٹی دے باویا تو مٹی وچ جانا ہے ایک دن آ کے گھیرا موت تینوں پانا ہے آکڑ تے مان تینوں دس کیڑی گل دا موت اگے کسے دا بھی زور نہیں ہو چل دا کیوں بھئی کسے دا زور چل دا ہے کوئی بندہ موت نو اگے پیچھے اے جدو بندہ دنیا تے آیا ہے نا تے دنیا تے آمن دی ترتیب ہے دنیا تے آمن تے بولو ترتیب ہے پہلے جناب دادا ہے تے بعد اندر پوتا ہے پہلے دادا ہے تے بعد اندر پہلے دادا ہے بعد اندر باپ ہے پھر جناب پوتا ہے پہلا نانا ہے تے بعد اندر نواسا ہے لیکن دنیا تو جاون دی ترتیب کوئی نہیں اینج بھی ہوندا ہے جناب بچہ پیدا ہویا ہے ماں دی گود اندر کھیڈ رہا ہے تے او دیاں روحاں پرواز ہو جاندیاں نے ادھر جناب بابا چار پائی تے بیٹھا بیمار ہے تے نوجوان دا حادثہ ہویا ہے تے اللہ نو پیارا ہو گیا ہے اج ساڈے معاشرے اندر جرم کیوں بڑھتے جا رہے نے اج ساڈے معاشرے اندر گناہ کیوں بڑھتے جا رہے ہیں او دی وجہ ہے کہ اسی موت نو بھول چکے ہیں موت نو بھول چکے ہیں اگر سانو اپنی قبر یاد ہوئے نا اپنا کفن یاد ہوئے نا اسی کدے چوکاں چوراہاں دے اندر بیٹھ کے اذان سن کے تے کدی نماز ضائع نہ کریے سانو اپنی موت بھول چکی ہے اپنی قبر بھول چکی ہے جنوں مرنا یاد ہوئے پھر وہ عیاشیاں نہیں کردا پھر وہ بدماشیاں نہیں کردا پھر وہ چوکا چورستیاں دے اندر بیٹھ کے تے نمازاں ضائع کردا ایک بہت بڑا تاجر ہے اللہ نے بڑا پیسہ دیتا ہے انہیں کہا قاری صاحب میں برائی کر سکتا سی اگر مینوں برائی تو ڈکیا تے میری موت نے مینوں ڈکیا آندا مینوں مرن تو بڑا ڈر لگدا ہے مینوں قبر تو بڑا ڈر لگدا ہے جہنم دے عذاباں کول بڑا ڈر لگدا ہے گناہاں تو بچن واسطے بہترین فارمولا اے کہ موت نو یاد کریا
کرو، اپنی قبر نو کثرت دے نال یاد کریا کرو۔ حضرت ابو بکر صدیق سب کا ہو رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ زندگی دے آخری ایام نے، موت دا وقت بالکل قریب ہے۔ مومنہ دی ماں حضرت عائشہ صدیقہ سب کا ہو رضی اللہ تعالیٰ عنہ، کون عائشہ قرآن دی قاری عائشہ، کون عائشہ ابو بکر صدیق دی بیٹی صدیقہ عائشہ ام المؤمنین عائشہ، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کول بیٹھیاں نے تے روئی جا رہیاں نے۔ ابو بکر صدیق پوچھتے نے بیٹا تو روندہ ہی کیوں ہے؟ تیرے رون دی وجہ ہے کہ تیری میری جدائی دا وقت آ گیا ہے، تو تارو نہیں ہے۔ کہن لگیاں اے مسئلہ نہیں ہے، اے تے رب دا نظام ہے، جڑا آیا ہے انہیں جانا ہی جانا ہے، جڑا آیا ہے انہیں جانا ہی جانا ہے، میں اس واسطے نہیں رو رہی۔ پوچھیا تواڈے رون دی وجہ کی ہے؟ جواب دیندیاں نے ابا جی تسی مسلماناں دے امیر المؤمنین ہو، خلیفۃ المسلمین ہو، تسی دنیا تو جا رہے ہو، ساڈے گھر اندر نہ نواں کپڑا موجود ہے تے نہ نویں کپڑے واسطے پیسے موجود نے۔ حضرت ابو بکر صدیق آندے نے اے کڑی رون دی گل ہے، اے جڑیاں میریاں دو پرانیاں دھلی ہوئیاں چادراں نے، انہاں دے اندر مینوں کفن دے دینا، اگر کوئی نواں کپڑا مل جائے تے او کسے جناب غریب یتیم نو کسے حقدار نو دے دینا۔ آندے نے گل کفنا نال نہیں بننی، گل تے عملاں نال بننی ہے۔ اگر میرے عمل چنگے ہون گے تے اللہ جنت دا ریشمی لباس بنا دے گا۔ ایتھے صدا نہیں بیٹھیاں رہنا تو او شیخ آباد دے باسیو، رب العالمین دا قرآن سننا اور امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سننے والو، اللہ رب العالمین تہاڈا بیٹھنا قبول فرمائے اور ساڈی نجات اور بخشش دا ذریعہ بنائے۔ جناب ایتھے صدا نہیں بیٹھیاں رہنا تو اگے وس بیگانیاں پینا تو تے تیری ذات کسے نہ پوچھنی ہے، اتھے عزتانے کو کار دیاں سنو گلاں رب جبار دیاں، جے سنیے تے دل نو جے سنیے تے دل نو ٹھار دیاں، تے ہن چنگے عمل کماویں تو کر راضی رب نو جاویں تو۔ رب العالمین نے فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، سپارہ نمبر 29 سورت دا نام سورت ملک، سورت دی دوسری آیت۔ اللہ فرماندے نے اسی پیدا کیتا ہے موت نو، پیدا کیتا ہے پہلے اللہ نے موت دا ذکر کیتا کہ فرمایا والحیات، اور حیاتی نو، یا اللہ موت تے زندگی دا نظام کس واسطے؟ فرمایا لیبلوکم ایکم احسن عملا، اللہ فرماندے نے تاکہ اسی ویکھیے تواڈے وچوں کیڑے اچھے عمال کردے نے۔ اللہ نے تواڈیاں زمیناں نہیں دیکھنیاں، اللہ نے تواڈے مربے تے کارخانے تے فیکٹریاں نہیں دیکھنیاں، اللہ نے تواڈیاں ڈگریاں نہیں دیکھنیاں، اللہ نے تواڈیاں شکلاں نہیں دیکھنیاں، اللہ نے دیکھنے نے تے تواڈے عمال دیکھنے نے۔ کی دیکھنے نے؟ آندے نے زمیناں تے گڈیاں تے بنگلے نہ ہو سن، زمیناں تے گڈیاں تے بنگلے نہ ہو سن، تے جیباں کفن نال لگیاں نہ ہو سن۔ اے زمیناں تے مان کرنے والے، جداداں تے گڈیاں تے مان کرنے والے، اے زمیناں تے گڈیاں تے بنگلے نہ ہو سن، تے جیباں کفن نال لگیاں نہ ہو سن، تیرے بینک بیلنس نہ کر سن وفا، آ رب دے در تے چا سر نو جھکا، جنہاں نال گزری عمر تیری ساری، جنہاں نال گزری عمر تیری ساری، اتھے کم نہیں آنی کوئی رشتہ داری، اتھے کم آنی کوئی رشتہ داری، تیرے ماپے تینوں نہ سگسن بچا، آ رب دے در تے چا سر نو جھکا،
گزر ویسی ویلا پیچھے کر سو کے آم تے کو جو بن جوانی تے نازے تائیوں بھول گئی تینوں رب دی نمازے تے کو جو بن جوانی تے نازے تائیوں بھول گئی تینوں رب دی نمازے لکھاں کڑیاں گبرو گئی مٹی کھا میرے سامنے بیٹھے نے اقبال شاکر صاحب انہاں دی نوجوان بیٹی اللہ انہوں پیاری ہو گئی اللہ بزرگاں نو صبر جمیل عطا فرمائے اللہ اس میری بہن نو بیماری دے اندر انہیں جو بیماری کٹی ہے بیماری دی وجہ تو اللہ دے گناہ معاف کر کے جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرمائے محترم حافظ عرفان اسد صاحب دے والد صاحب فوت ہو چکے اللہ جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرمائے جو ساڑھے پیارے فوت ہو چکے نے محترم بیان کر رہے سن حالات بن چکے نے کہ جو ساڑھے فوت ہو چکے نے اسی انہاں نو بھی معاف نہیں کرتے غیبت کر دیاں چغلی کر دیاں جڑا شیطان ہے نا اے بندے دا دشمن ہے ازلی دشمن ہے ابدی دشمن ہے ساڑی ماں دا دشمن ہے ساڑے باپ دا دشمن ہے شیطان نہیں چاہتا کہ کوئی بندہ جنت دا حقدار بن جائے لیکن شیطان جڑا زندہ بندے دے نال دھوکھا کردا ہے جدو بندہ فوت ہو جائے تے شیطان بھی انسان نو چھوڑ دیندا ہے لیکن وہ مسلمان جڑا مردیاں نو بھی معاف نہیں کرتا جڑے پہلے فوت ہو چکے نے جنہ دے بارے رب العالمین نے حکم دیتا فرمایا والذین جاؤ من بعدی رب العالمین نے فرمایا جڑے تہاڈے تو پہلے فوت ہو چکے نے تانوں حکم کیے ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم تو انہوں مٹی دے وچوں پیدا کیتا ہے تے مٹی اندر دفن کرانگے مٹی اندر دفن کرانگے تے تیسری مرتبہ فرمایا وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى تے دوبارہ مٹی دے وچوں ہی زندہ کر لوانگے مٹی دے وچوں ہی زندہ کر لوانگے ایک آن والا نا کافر جناب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کو لایا تے ایک قبرستان دے وچوں پرانی گلی سڑی ہوئی ہڈی چک لئیے اس ہڈی نو اپنے ہتھاں تے بھوردا آ رہے آئے تے آندا ہے محمد تو آنا کہ اللہ نے مرن تو بعد دوبارہ زندہ کرنا ہے اے دسنا جڑی ہڈی گل چکی ہے سڑ چکی ہے انہوں دوبارہ زندہ کون کرے گا رب العالمین نے قرآن نازل فرمایا کہ جس رب نے پہلی مرتبہ جدوں تیرا وجود ہی نہیں سی کچھ بھی نہیں سی ادوں اللہ نے تینوں ایک پانی دے قطرے تو ایک خوبصورت جناب انسان بنا دیتا بندیا کدی کلیاں بے کے غور تے کیتا کرنا توجہ تے کیتا کر کے رب العالمین نے تینوں بنایا تے کیویں بنایا ہے تے کیویں بنایا ہے ایک پانی دے قطرے تو اتنا خوبصورت انسان بنایا ہے آندے نے شکل تیری سونی بنائی تے اللہ شکل تیری سونی بنائی تے اللہ جے تندرستی تینوں عطائی تے اللہ جے نعمتاں دیوے ہزاراں تے اللہ او کرے اللہ ہر قسم دی مہربانی اجے بھی پیا کرنے تو اپنی منمانی تے جن نے تینوں انسان سونا بنایا تو احسان او دے دا کی مل پایا جدوں صدقے خیراتاں تے دل تیرا آیا تو ہر چیز تے نام غیران دا لایا رب العالمین آندے نے کہ اسی جدو پہلی مرتبہ تینوں بنا لے آئے ہون تے مٹیریل موجود ہے دوبارہ بنانا کوئی مشکل دوبارہ کھڑا کرنا کوئی مشکل نہیں رب العالمین نے دوبارہ کھڑا کرنا ہے پھر تیرے کل سوال ہون گے رب العالمین نے پوچھنا ہے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے بنی آدم دا کوئی بیٹا اما حوا علیہ السلام دی بھی کوئی بیٹی اس وقت تک اپنے قدم ہلا نہیں سکے گی اس وقت تک اپنے قدموں نو حرکت نہیں دے سکیں گے جدوں تک 5 سوالاں دا جواب نہیں دے دیں گے
رب العالمین نے پوچھنا ہے بندیا میں تینوں 60 سال زندگی دیتی، 60 سال زندگی دیاں بہاراں او کنہ کماں دے اندر ضائع کر کے آیا؟ نبی پاک نے فرمایا جس بندے نو 60 سال عمر مل گئی او کل قیامت والے دن کوئی بہانہ بھی پیش نہیں کر سکے گا، کوئی عذر بھی نہیں پیش کر سکے گا۔ رب العالمین نے زندگی دیتی ہے اور زندگی عارضی ہے۔ میں کہا کرنا اس زندگی کے ہیں دو جہاں، اس زندگی کے ہیں دو جہاں، ایک یہ جہاں ایک وہ جہاں۔ ان دو جہاں میں ایک سانس کا ہے فیصلہ، اگر سانس چل رہی ہے تو یہ جہاں، اگر سانس رک گئی تو وہ جہاں، اگر سانس رک گئی تو وہ جہاں۔ کوئی پتہ نہیں، ہر چیز دی جسی بازار اندر جاؤ، اے سپیکر لینا ہے گارنٹی مل جائے گی، گھڑی لینی ہے گارنٹی مل جائے گی، پنکھا لینا ہے گارنٹی مل جائے گی، ہر چیز دی گارنٹی مل سکتی ہے، لیکن انسان تیری گارنٹی مل سکتی، تیری گارنٹی مل سکتی۔ اور پچھلے دنوں بیگم کوٹ لاہور دے اندر فضائل صحابہ کانفرنس ہو رہی تھی، جماعت دے بہت بڑے عالم قاری عبد المتین اصغر صاحب، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ گھر دے وچوں تیاری کیتی، اچھا لباس پہنے ہے، کسی نوں پتہ سی؟ اور دیکھو خطاب کردے ہاں، قرآن پڑھ رہے نے، صحابہ دا دفاع کر رہے نے۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ قرآن پڑھدیاں اللہ پیارے ہو گئے، بڑی سونی موت ہے، پیاری موت ہے۔ شراب پیندہ بندہ مر جائے، گناہ کردہ بندہ مر جائے، ایک کائنات دی بڑی بدترین موت ہے۔ دعا کرو، نبی پاک نے فرمایا جس حال اندر بندہ مرے گا اسے حال اندر ہی انہوں اٹھایا جائے گا۔ جیڑا قرآن پڑھدیاں مریا انشاءاللہ وہ قرآن پڑھدیاں ہی اٹھے گا۔ اور قرآن دی آیت پڑھ رہے نے لہم مغفرۃ واجر عظیم، فرمایا کہ انہاں واسطے مغفرت بھی ہے اور انہاں واسطے اجر عظیم بھی ہے۔ صحابہ دا دفاع کردیاں بھائیو موت برحق کے موت آنی ہے، بولو موت آنی ہے، تے جدو آنی ہے ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون، پھر ایک منٹ ایک سیکنڈ آگے پیچھے ہو سکتا نہیں ہو سکتا۔ جدو آنی ہے تے پھر سانو موت تو پہلے کی کرنا چاہیے؟ موت دی تیاری کرنی چاہیے۔ کی کرنا چاہیے؟ تیاری کی میں کرنی ہے؟ اپنے گناہاں تو توبہ کرنی چاہیے، اپنے گناہاں تو اگر گناہ کردیاں موت آ گئی، شراب پیندیاں موت آ گئی، بدکاری کردیاں موت آ گئی، شراب پیندیاں جوئے دے اڈے تے موت آ گئی، ایک کائنات دی بڑی گندی موت ہوئے گی۔ اللہ رب العالمین گندی موت دے کول سانو محفوظ فرمائے۔ جناب موت تو پہلے پہلے اپنے گناہاں تو توبہ کرنی ہے۔ موت تو پہلے پہلے کی کرنا ہے؟ توبہ کر لو گے تے ہوئے گا کی؟ اللہ کہندے نے تو 60 سال گناہ کیتے نے، 80 سال گناہ کیتے نے، ہون بریک لا دے، ڈر جا میرے کولوں۔ اللہ دے نے سچے دل نال معافی منگنا تیرا کم ہے، تیرے گناہاں نو نیکی اندر تبدیل کرنا عرش والے خدا دا کم ہے۔ اللہ آندا تیریاں پچھلیاں نیکیاں پچھلے گناہ بھی نیکیاں بنا دیواں گا۔ اونا دنیا تے نیو دوجی وار بندیا، اونا دنیا تے نیو دوجی وار بندیا، کر توبہ تے پڑھ استغفار بندیا۔ کئی بندے شراباں بھی پیندے نے، استغفر اللہ بھی پڑھدے نے، گناہ بھی کردے نے تے استغفر اللہ بھی پڑھدے نے۔ جڑا بندہ گناہ بھی کردا ہے استغفر اللہ بھی پڑھدا ہے، او اللہ نال مذاق کردا ہے، او اللہ نال مذاق کردا ہے۔ استغفار دے ہاں پہ سب بڑے فائدے نے، لیکن جڑا بندہ گناہاں تو توبہ نہیں کردا انہوں استغفار نے کوئی فائدہ نہیں دینا۔ جڑا گناہاں تو توبہ نہیں کردا انہوں استغفار نے فائدہ دینا۔ پہلے گناہگار کوئی جوا کھیل رہا ہے، شراب پی رہا ہے، بدکاری کر رہا ہے، کسی بھی صورت اندر گناہ ہو گیا ہے، پہلے گناہ تو پکی سچی توبہ کر، پھر استغفار کر۔ رب العالمین تیرے پچھلے جناب گناہ نے انہاں نو نیکی اندر تبدیل فرما دیں گے۔ اونا دنیا تے نیو دوجی وار بندیا، پڑھ توبہ تے کر استغفار بندیا، پڑھ توبہ تے کر استغفار
4 بندے آ جدو بندہ فوت ہو جاندہ ہے تے بندے دا نام بدل دیتا جاندہ ہے میت رکھ دیتی جاندی ہے لوگ آندے نے جناب میت آ رہی ہے میت آ رہی ہے اور امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دے نے جدو بندہ فوت ہو جائے نا او دے جنازے تے کفن دفن دا انتظام جلدی کیتا کرو نبی پاک نے فرمایا کہ اگر بندہ نیک ہے بندہ بولو نیک ہے تے او دا جنازہ قبرستان دی طرف لے کے جا رہے نے تے او جڑی میت ہے او آندی ہے قدیمونی قدیمونی مینوں جلدی لے کے چلو میت کی آندی ہے انہوں پتہ ہے کہ اگے جناب جنت رستے بن چکے نے میت آندی ہے قدیمونی قدیمونی مینوں جلدی لے کے چلو اگر بندہ برا ہے بدکار ہے میت جا رہی ہے تے او ویلا کردہ ہے ہائے ہائے کردہ ہے کہ مینوں کتھے لے کے جا رہے ہو کیونکہ انہوں پتہ ہے کہ جو کچھ کیتا ہے انہوں نظر آ رہے ہوندہ ہے اور امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے جدو بندے نو قبر اندر دفن کیتا جاندہ ہے اتو مٹی پا دیتی جاندی ہے قاری عبدالحفیظ رحمت اللہ علیہ اللہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے آندے نے مٹی میں دبا کے چل دیے نہ دعا نہ سلام مٹی میں دبا کے چل دیے نہ دعا نہ سلام پتہ نہیں پل بھر میں کیا ہو گیا زمانے میں زمانے کو پتہ نہیں پل بھر میں کیا ہو گیا زمانے کو اور آندے نے جناب قبر دے اندر بندے نو اتارے ادارے آئے تے کوئی نہیں آندہ آندہ میرے دفن کے وقت کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت کسی کے منہ سے نہ نکلا ان پہ مٹی نہ ڈالو یہ نہائے ہوئے ہیں بندہ جناب نایا ہوئے کپڑے پانے ہوئے تے اپنے ہوتے مٹی پہن دیندہ نہیں پہن دیندہ اتھے غسل بھی دیتا ہے اچھا لباس بھی بنایا ہے خوشبوواں بھی لائیاں نے بولو خوشبوواں بھی لائیاں نے تے مٹیاں نے مٹی پاؤ مٹی پاون دا ثواب ملدا ہے مٹی پاؤ مٹی پاون دا ثواب ملدا ہے آندے نے میرے دفن کے وقت کسی کے منہ سے نہ نکلا ان پہ مٹی نہ ڈالو یہ نہائے ہوئے ہیں آندے نے قبر اندر جدو اتار دیتا جاندہ ہے تے منکر نکیر آ جاندے نے منکر نکیر آ جاندے نے تے آ کے سوال کر دے نے دنیا تو آن والے بندے نو بٹھا لیندے نے تے انہوں آ کے پوچھ دے نے من ربو کا اے دنیا تو آن والے دسنا تیرا رب کون ہے نبی پاک نے فرمایا کہ اگر بندہ نمازی ہوئے بندہ اللہ سانو سارے انو نمازی بنا دے اللہ سانو سارے انو نمازی بنا دے ساڑیاں اولاداں نو نمازی بنا دے اور اپنی اولاداں نو نمازی بناؤ اپنی بیٹیاں نو بیٹیاں نو نمازی بناؤ فائدہ کی ہوئے گا تسی دنیا تو چلے جاؤ گے اے آکھیں گے ربنا غفر لی والی والدیا اس وقت تک سلامی نہیں پھیرن گے جدوں تک تواڈے واسطے دعا نہیں کر لین گے لیکن او دے واسطے کرنا کی پائے گا اپنے بیٹیاں نو جامعہ اسلامیہ دے اندر داخل کرانا پائے گا کتھے داخل کرانا پائے گا جامعہ اسلامیہ تواڈے قریب بھی ہے الحمدللہ میں فیصل آباد دے اندر اور بڑے بڑے ادارے دیکھے نے ادارے دے اندر بہترین قرآن دے قاری جڑے پڑھان والے مبلغ نے قاری عمر فاروق صاحب پہلے لاہور دے اندر پڑھا رہے سن علامہ احسان علی ظہیر صاحب دے مدرسے اندر یہ حافظ عرفان صاحب دی انہاں دی محبت ہے بہت ہی بہترین قاری نے بڑا بہترین موقع ہے اپنے بیٹے انو جامعہ اسلامی اندر داخل کراؤ اور جامعہ اسلامیہ دے نال تعاون کرو انشاءاللہ تہاڈا تعاون ضائع نہیں جائے گا دن رات بچے قرآن پڑھ رہے نے مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اے اکھاں تو نبینے سن اکھاں تو تے 6 بھائی سن اے نبینے سن انہاں دے باپ نے انہاں نو مدرسے اندر داخل کرا دیتا باقی کوئی ڈاکٹر بن گیا کوئی وکیل بن گیا جدو فوت ہوئے نا انہاں دے والد تے خواب دے اندر ملے عبد المنان نو آندے نے عبد المنان کاش میرے سارے بیٹے نبینے ہوندے تے میں انہاں نو حافظ قرآن بناندا آندے عبد المنان قرآن تو بننا ہے اللہ میری قبر دے اندر درجے بلند کر دیندا ہے
قرآن تو پڑھنا ہے، اللہ میری قبر اندر درجے بلند کر دیندہ ہے، اپنے بیٹیاں نو قرآن دا حافظ بناؤ۔ اور اللہ دی قسم ہے اتنا ایم پی اے ایم این اے وزیر اعظم دا مقام نہیں ہے جتنا حافظ قرآن دا مقام ہے۔ اگر تواڈا بیٹا حافظ ہوئے گا وہ مسلح تے کھڑا ہوئے گا، وزیر اعظم بھی وہ دے پیچھے کھڑا ہوئے گا، وزیر اعظم بھی، علاقے دا ایم این اے ایم پی بھی وہ دے پیچھے کھڑا ہوئے گا۔ اور پیغمبر دی حدیث ہے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، آقا فرمانے نے کہ بے شک اللہ اس قرآن دی وجہ تو لوگوں نو ترقی عطا کردا ہے، وقار عطا کردا ہے، عزت عطا کردا ہے، اور اس قرآن دی وجہ تو اللہ لوگوں نو ذلیل کر دیندا ہے۔ جنہاں نے قرآن نو چھوڑیا، قرآن نو کنڈ کر دیتی، قرآن نو نہ پڑھیا، قرآن تے عمل نہ کیتا، اللہ انہاں نو ذلیل کر دے گا۔ اور جنہاں نے قرآن نو پڑھیا، قرآن نو سینے نہ لایا، اللہ انہاں نو دنیا تے بھی ترقی عطا کرے گا، آخرت اندر بھی ترقی عطا کرے گا، عزت عطا کرے گا۔ بندہ نمازی ہوئے گا، قبر اندر جائے گا تے اے سوال کرن گے، اے اٹھ کے بیٹھے گا، نبی پاک نے فرمایا اے دے سامنے عصر دی نماز دا وقت ہوئے گا، نمازی بندے نو عشاء دے ٹائم دفن کرو، شام دے ٹائم دفن کرو، جس ٹائم مرضی دفن کرو، جدو قبر اندر منکر نکیر آن گے اے دے سامنے عصر دی نماز دا وقت ہوئے گا تے ایک ہی آکھے گا دعونی اصلی، دعونی اصلی، میں نہ کیے، آکھے گا چھوڑ دو مینوں پہلے عصر دی نماز تے پڑھ لین دیو۔ اللہ مینوں اور تانوں ایک قبر اندر ایک کہن دی توفیق عطا فرمائے۔ لیکن اے وہ آکھے گا جنہیں دوستان دی پرواہ نہ کیتی، یاران دی پرواہ نہ کیتی، سب کو چھوڑ کے تے اللہ اکبر دی آواز سن کے تے مسجد اندر آ گیا، انہیں آکھنا ہے دعونی اصلی، دعونی اصلی، مینوں چھوڑ دو پہلے مینوں عصر دی نماز تے پڑھ لین دیو۔ اللہ فرمان گے ویلے پڑھن دے چلے گئے، ہن تے جزا دا وقت ہے، ہن تے سزا دا وقت ہے۔ اللہ فرمان گے اس میرے بندے واسطے جنت دا بستر بچھا دیو، اے قبر جناب جنت دا بغیچہ بن جائے گا، جنت دا بستر لگ جائے گا، جنت دے طرفوں دروازہ تے کھڑکی کھل جائے گی۔ بندہ بے نماز ہے، بندہ نافرمان ہے، بندہ گنہگار ہے، اے فرشتے آ کے پوچھتے نے من ربکا، تے آندا ہا لا ادری، میں جاندا نہیں رب کون ہوندا ہے۔ دنیا تے کدے رب دی گل منی ہوئے تے آندا مولوی گلاں کردے سن، اسی آندے ساں اے جہان میٹھا تے اگلا۔ اللہ دا قرآن آندا ہے وَلَوْ تَرَىٰ اِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُءُوسِهِمْ عِندَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ۔ اللہ فرماندے نے مجرم بندے جدو اللہ دی عدالت اندر جان گے، اپنی اکھاں نال نظارہ ویکھ لین گے، اپنے کناں نال دیکھ لین گے، اس وقت آکھیں گے فرجینا، کی آکھیں گے فرجینا، یا اللہ دوبارہ دنیا تے لوٹا دے، تھوڑی جہی مہلت دے دے، تے اللہ کہیں گے بندیا میرا قانون نہیں، میرا نظام نہیں جیڑا آ جاوے کدے دوبارہ بھیجیا۔ مینوں یاد آئے شیر اسلام، شہید اسلام حضرت مولانا حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے۔ علامت یزدانی دوویں اسلام دے سپاہی سن، علامت یزدانی دوویں اسلام دے سپاہی سن۔ حضرت حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ آندے نے ہویاں مدتاں ود کوئی آیا نہیں، ہویاں مدتاں ود کوئی آیا نہیں، کوئی آیا وہ کوئی آندے نے جمعرات نو آ جاندے نے، جمعرات نو آدے بولو جمعرات نو آندے نہیں آندے، اللہ آندے نے جمعرات نو، نہ جمعرات نو آندے نے قیامت تک کو دوبارہ واپس آ سکدے نہیں آ سکدے۔ ہویاں مدتاں ود کوئی آیا نہیں، تے پھیرا پھر وطنا ول پایا نہیں، ہویاں مدتاں ود کوئی آیا نہیں، تے پھیرا پھر وطنا ول پایا نہیں، کچھ پوچھیا تے حال سنایا نہیں۔ پڑھو لا الہ، پڑھو لا الہ
تے نہیں موت کسے نو چھوڑ دیے چن چن کے کلیاں توڑ دیے مکھ پیاریاں دا چا موڑ دیے پڑھو لا الہ الا اللہ اے آکھن گے فرج انا نامل صالحن یا اللہ مولت دے دے ہن اسیمی نمازاں پڑھاں گے ہن اسیمی اچھے عمال کران گے ہن اسیمی قرآن دا ایک اور مقام ہے آندہ وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ اللہ فرماندے نے جڑا مال میں دیتا ہے کینے دیتا ہے جڑا مال میں دیتا ہے مرن تو پہلے پہلے میرے رستے اندر صدقہ کر دیو مرن تو پہلے پہلے میرے رستے اندر ایتھے بندہ مر جائے تے تیجے دن دیگا چڑیاں نے تیسرے دن دیگا پکانیاں نبی تو ثابت نہیں کل خانی ساتواں چلیسواں چھوٹی یاری بڑی یاری نبی تو ثابت نہیں ہے نبی دا دین نہیں ہے اے جناب لوگاں نے اپنے کل گھڑیاں نے اللہ نے قرآن اندر مرن تو پہلے پہلے صدقہ کر دیو لیکن جدو موت آ گئی جوڑ جوڑ کے دنیا تو چلے گئے جدو مر گئے تے اس وقت آکھیں گے فَأَصَّدَّقَ یا اللہ مولت دے دے مال بڑا جمع کیتا ہے مولت دے دے مولانا شریف الہبادی رحمت اللہ علیہ کس موقع تے یاد ہے اللہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے آندے نے جوڑ بندہ جوڑ باویں لاکھ تے کروڑ جوڑ بندہ جوڑ باویں لاکھ تے کروڑ تیرے کھان والے ہور تینوں قبری پان گے تیرے کھان والے ہور تینوں قبری پان گے تیرے بہن تے برا بہ کے کرن گے صلاح تیری بیوی دا نکاح کتے ہور پڑھن گے تیری بیوی دا نکاح آندے نے رو رو کیسن دنیا اندر بیج ربا ایک واری من قرآن حدیث نبی دی تے کریے تابع اداری بھائی محمد لطیف صاحب جنہوں نے سنو بلایا ہے میزبانی ماشاءاللہ بڑی اچھی انہوں نے میزبانی کیتی ہے مہمان نوازی دا حق ادا کیتا ہے اللہ اس بھائی دی محنت کرنا کوشش کرنا کاوش کرنا قبول فرمائے اللہ انہوں دے رزق اندر مال اندر کاروبار اندر برکت عطا فرمائے اللہ اس میرے بھائی نو زندگی بھر دا 5 وقت دا نمازی بنائے امام حسن بصری رحمت اللہ علیہ بہت بڑے اللہ دے ولی گزرے نے ایک جنازے دے اندر شریک ہوئے جنازہ پڑھیا جنازہ پڑھن تو بعد قبرستان اندر گئے اس بندے نو جدو قبر اندر اتاریا جا رہے ہیں نا تے اللہ دا ولی جڑے بندے قبر تے کھڑے سن نا انہاں نو مخاطب کر کے آندا ہے دسو کہ اے بندہ جنو اسی قبر اندر دفن کر رہے ہیں اگر اے بندہ دوبارہ زندہ ہو جاوے تے کی کرے گا انہاں کہ بھی یہ دوبارہ زندہ ہو گیا تے نیک عمل کرے گا کی کرے گا نیک عمل کرے گا انہاں نے بڑی نصیحت کی تھی آندے نے انہیں تے زندہ ہونا نہیں انہیں تے ہون دوبارہ آنا نہیں تے اللہ نے تانوں موقع دیتا ہے تسی نیک بن جاؤ کیوں بھئی اللہ نے سانوں موقع دیتا ہے نا کئی ساڑھے پیارے چلے گئے کئی ساڑھے پیارے چلے گئے مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ فرماندے سن قبران دے نشان اچیرے نے دسو تھلے وس دے کیڑے نے قبران دے نشان اچیرے نے دسو تھلے وس دے کیڑے نے کچھ میرے نے کچھ تیرے نے اے اجڑیاں دا ڈیرا اے میرے ویر مسافر سوچ ذرا میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا اے اتھو نظر بچا کے ٹر چلیے ساڑا اگے ہی سفر لمیرا اے آندے نے اتھے کلے ہو گئے جوڑے نے کتے ماپیاں نے مکھ موڑے نے تے کیاں ہتھیں پتر ٹورے نے پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ اپنے جناب قبر نو یاد رکھنا ہے قبر نو بولو اپنے جنازے نو یاد رکھنا ہے اپنی میت ایک دن یاد رکھنا ہے کہ مینوں بھی پھٹے تے لٹا دیتا جائے گا مینوں بھی پھٹے تے مولانا عبداللہ گرداس پوری رحمت اللہ علیہ نا بڑے نا شغلی بندے سن ایک نوجوان نا لمبے لمبے بات رکھے تے مسجد اندر آیا تے آندا مولوی صاحب پھٹا چاہیے ہے کی چاہیے ہے پھٹا میت نو غسل نہیں دیندے انہیں آکھیا بھی دیکھو ادھر کدھر پیا ہوئے گا وہ نوجوان نے ویکھیا تے آندا نظر نہیں آ رہا انہیں آکھیا بھی کوئی لے گیا ہوئے گا
آندا مولوی صاحب تسی ہر جمعے چندہ منگدے ہو، لوگ بڑا اعتراض کرتے ہیں مولویاں تے، آندا بھی ہر جمعے چندہ منگدے ہو تے 2 پھٹے نہیں بنوا سکتے؟ انہوں نے والا جو پھڑ لیا نوجوان نو، کہنے لگے بھی گھر اندر ٹی وی رکھیا ہے؟ آندا ہاں، کنے دا لیا ہے؟ 25,000 دا۔ انہوں نے کہا 25,000 دا ٹی وی گھر اندر رکھیا نا تے اے جڑا پھٹا ہے 500 روپے دا بندا ہے، کنے دا؟ 500۔ تے ایک پھٹا بنا کے اپنے گھر اندر رکھ لے، جے تینوں راتی روٹی ہضم ہو گئی تے مینوں آ کے پھڑ لے، جدو پھٹے تے نگاہ پانی ہے تینوں چٹا کفن پوا کے تے پھٹے تے لٹا کے، چٹا کفن پوا کے تے پھٹے تے لٹا کے، تیرا ہو گیا جنازہ تیار بندیا، تیرا ہو گیا جنازہ تیار بندیا۔ اللہ رب العالمین سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ پھر کدے موقع ملیا تو انشاءاللہ مفصل بیان ہوئے گا۔ الحمدللہ مستقل خطبہ جمعہ جامعہ اسلامیہ سلفی اڈا جہان خان جان دے ہو نا، اس ادارے دے اندر الحمدللہ جمعہ شروع کر دیتا ہے۔ سارے ساتھی کوشش کرنا آپ بھی آؤ، اپنے دوست احباب نو نال لے کے آؤ، انشاءاللہ ایمان تازہ ہوئے گا۔ محمد شفیق انہاں دی والدہ واسطے دعا کرنی ہے، اور محمد موسیٰ انہاں دے والد محمد شریف واسطے دعا کرنی ہے، جنہاں دے جو پیارے دنیا تو جا چکے نے، اللہ انہاں دے پیاریاں دی قبراں نو نور نال منور فرمائے۔ انشاءاللہ محترم جناب حضرت حافظ عرفان اسد صاحب دعا کروان گے، اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے، جنہاں دیاں دل دیاں جو